2017 جدو امیر المجاہدین نے لبیک یا رسول اللہ دا نعرہ لگایا فیض آباد تو پہلے میلاد النبی شریف آیا نا تے انڈیا تو بابا جی نو ایک فون آیا 13 ربیع الاول نو انہاں کہا جی اسی نہیں پہلے 9 ربیع الاول نو فون آیا انڈیا تو انہوں نے کہا جناب کہ اسی ربیع الاول شریف دے سلسلے ربیع الاول دا جلوس کڈیا اور بریلی دے بازار وچ کڈیا جدو کڈیا نا تے اسی جا رہے ساں تے اگوں پولیس آ گئی انڈیا دی پولیس آ گئی انہوں نے آ کے ساڈا جلوس روک دیتا اسی کیا بھائی اسی تانوں اپنا اجازت نامہ وکھایا اتھوں دے قانون دے مطابق جو این او سی ہے ایسی جناب جلوس کڈیا انہوں نے کہا مسئلہ ہے وے کہ جدو تسی جلوس ساڈے کو اجازت لئی اسی قانون ربیع الاول دے جلوس دی اجازت دی سارا کچھ کڈو لیکن جدو تسی جلوس لے کے مین بازار تو گزرے ہو نا تے اگے جڑے ہندو راندے ہیں انہوں نے پولیس اسٹیشن ہوتے اطلاع کی تھی کہ اگر مسلمان جس طرح لبیک دے نعرے لاندے ہوئے گزر رہے ہیں انہاں کچھ بھی نہ کیتا صرف ساڈے محلیاں چوں گزر گئے نا تے ساڈے جڑے مندر ہیں نا اے لبیک دے نعرے نال ڈگ پین کے لہذا انہاں نوں یا رسول اللہ